عرش بریت چرچا عثمان باغیادا رتبہ خدا ودایا سخیان دے بادشاہ دا عرش بریت چرچا عثمان باغیادا گل سن ماری جے پانی نہ دے کوئی پہرے لگائے گئے ہیں اٹھیا جدوں جنازہ عثمان تیرے وانگوں مظلوم غور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم غور کوئی نہیں ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بریت چرچا عثمان باغیادا نکلے لہو دے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ دے بستر تے جا کے لیٹے کردار یا تلاوت ہر قطرہ با وفادا عرش بریت چرچا عثمان باغیادا پانی نہ دے کوئی میں پانی نہ دے کوئی پہرے لگائے گئے ہیں اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے ہیں جنہ شہید کیتا او ٹولا ابن سبادا عرش بریت چرچا عثمان باغیادا شہید بڑے بڑے ہوئے نے بڑے بڑے اعلیٰ مقام حضرت عثمان بن فرادیت کو نجساں کوئی شہید ہویا ہے بدر دے میدان اندر او دی گواہی بدر دے میدان میں دینی ہے کوئی احد دے میدان اندر او دی گواہی احد دے میدان میں دینی ہے کوئی خندق دے موقع تے او دی گواہی خندق دے میدان میں دینی ہے کوئی کربلا دے میدان اندر او دی گواہی کربلا دے میدان میں دینی ہے عثمان جدوں شہید ہویا ہے خون دے قطرے قرآن تے گرے نے عثمان و عظیم شہید ہے جدی شہادت دی گواہی دینی ہے تے رب دے قرآن نے دینی ہے جتھے شہید دا خون گرے گا وہ جگہوں دے واسطے گواہ بن جائے گی بھی اللہ دے رسے شہید ہویا سی حضرت عثمان و عظیم شہید نے اللہ رب العالمین کو دعا ہے